السلام علیکم دوستو، کی حال چال اے؟ امید کردا سارے ٹھیک ہون گے۔ تے اج دی ویڈیو دے وچ آپاں تہانوں دکھاواں گے کہ لوک اپنا کم جیہڑا ہے نا سردیاں دے، خاص طور تے سردیاں دے موسم دے وچ کس طرح یعنی کہ جیہڑا ہے نا اوہ صبح دا کم شام نوں اپنا یعنی کہ کلوز کردے نیں۔ اوہدی وجہ ایہہ ہوندی کہ کیونکہ سردیاں دے وچ موسم جیہڑا نا اوہ زیادہ پنڈاں تھاواں تے یعنی کہ ٹھنڈ زیادہ محسوس ہوندی اے شہر دی نسبت۔ اس وجہ توں صبح دا کم جیہڑا ہوندا وا اوہ شام نوں ہی کر لیا جاندا، تاکہ صبح سردی بہت زیادہ ہوندی اے، اٹھدیاں ہی جیہڑا 9-10 وج جاندے نیں، دن بہت چھوٹے ہوندے نیں۔ اس وجہ توں جیہڑا نا اوہ شام نوں ہی اپنا کم نبیڑ لیندے نیں۔ تے تہانوں دکھاؤندے آں کہ سب توں پہلے تاں تہانوں دکھاؤندے آں کہ ساڈے پنڈ دے وچ یعنی کہ نا اوہ تسیں میرے بیک سائیڈ تے دیکھ رہے ہو جیہڑا اوہ تہانوں شاپر نظر آ رہے نیں، شاپر۔ اوہناں شاپراں دے وچ جیہڑا ہے نا کھیرا لگایا گیا وا۔ کھیرا جیہڑا نا ایہہ بہت یعنی کہ کامیاب فصل آ اور منافع بخش فصل آ، یعنی کہ ایہدے وچ بے موسمی فصل جیہنوں کہہ سکدے آں، ایہہ وی ایہہ جیہڑا ہے نا کھیرے والی بے موسمی فصل آ، بغیر موسم توں یعنی کہ تیار کیتی جاندی، کیونکہ شاپر چ لگائی جا رہی اے۔ فرض کر لو کہ ایہہ گرمیاں دا جیہڑا ہے نا پھل آ تے ایہہ سردیاں دے وچ شاپر لگا کے یعنی کہ کافی زیادہ انویسٹمنٹ کرنی پیندی اے۔ شاپر لگا کے جیہڑا ہے نا تیار کیتا جاندا تے ایہہ فیر جدوں تیار ہو جاندا فیر یعنی کہ کافی منافع بخش کاروبار آ۔ کافی لوک کردے نیں، جنہاں کولے کافی پیسہ ہیگا وا، اوہ اس طرح دی یعنی کہ جیہڑی نا فصل نوں یعنی کہ زیادہ ترجیح دیندے نیں، کیونکہ ایہہ زیادہ منافع دار فصل ہوندی اے، کیونکہ